جدو شراب حرام ہوئی ہے نا، حضرت انس رضی اللہ تعالی عنہ آندے نے حضرت طلحہ دے گھر نا اسی سارے کٹھے ہوئے تے مدینے دی سب تو بہترین جڑی شراب ہے نا وہ اسی پین لگے تے مدینے دیاں گلیاں چ اعلان کرن والا اعلان کردا ہے شراب حرام ہو گئی ہے تے حضرت طلحہ دے گھر پورا گدام شراب دا بھریا سی، وہ ویچ دے سن نا پورا گدام تے جدوں حرام دا اعلان اے نہیں کیا چلو حرام تے ہو گئی ہے ہن جڑی آندی ہے تے ویچ لیے، پیسے لگے نے، پیسے لائے نے، یہ گھاٹا پہ جائے گا، اے پورا گدام ہی شراب دا فل ہے۔ لیکن جدوں اعلان سنیا تے حضرت طلحہ دے نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، انس پورے گدام چو شراب دے مٹکے کٹ کے مدینے دیاں گلیاں چ روڑ دے۔ حضرت انس آندے نے طلحہ جی یہ تے ہزاراں دا ایڈا وڈا تھوڑا گدام بھریا ہے تے شراب تو ہی ویچ دیو تے اینو تو ہی ویچ لو۔ حضرت انس آندے نے ایویں ہی انہاں کیا نا، حضرت طلحہ آندے نے پیغمبر دے حکم نالوں قرآن دے حکم نالوں تجارت افضل نہیں۔ جنہ جنہ صحابہ دے کول شراباں دے مٹکے پرے سن، مدینے دیاں گلیاں چ شراب ایویں رڑ دی ہے پئی جویں سون پادروں دے میہ دا پانی رڑن دے ہے۔ اے کون نے؟ نبی دے صحابہ۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ آ جاؤ قرآن وال، آ جاؤ حدیث وال، چھڑ دے اپنیاں من مرضیاں کرنیاں، چھڑ دے اماماں دی تقلید نو، چھڑ دے امتیاں دے پیچھے دوڑنا، امتیاں دے دروازیاں دے اوتے نہ دھکے کھایا کر۔ من اطانی دخل الجنہ، آقا فرماندے نے جنہیں میری اطاعت کر لئی ڈائریکٹ جنت داخل ہو گیا ہے۔ اوے لاہوریو رب کبریا دی قسم ہے، جنت کسے امتی دے دروازے تو نہیں لبنی، جنت لبنی ہے تے نبی دے دروازے تو لبنی ہے۔ تو امتی دے دروازے تے تکے کھا گیا کہ بھی جنت لب جے ورکا پاڑ چڑھ۔ آئیے ایتھے قرآن نہیں آجے نہ رکھے، آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال، میں جڑی گل دسنا چاہنا، شراب حرام ہوئی ہے تے مدینے دیاں گلیاں چ شراب دے۔ ایک ہور بھی واقعہ، ایک صحابی آیا، اللہ دے رسول مدینے چ گدے جڑے نے مکدے ہی جاندے رہے، گھریلو گدا مکدے ہی جاندے نے تے سونیا محبوبہ کو گدے دے بارے سوچو، آخر کوئی سامان ڈھونا ہوندا ہے تے لوکی تے گدے حلال کر کر کے کھاشن لگے نے۔ نبی علیہ السلام چپ ہو گئے، پھر دوجے دن آیا، پھر تیسرے دن تے آرڈر آ گیا بھئی گدا حرام ہو گیا۔ صحابہ نے ہانڈیاں دے وچ گوشت پا کے رکھیا ہے، ہانڈیاں ابلن دیاں نے، کتے گوشت پک کے بالکل تیار ہے، سب سامنے پہ ہے۔ جدو اعلان ہویا کہ گدا حرام ہے، ہانڈیاں پکیاں پکائیاں موندیاں کر دتیاں، ہانڈیاں پکیاں پکائیاں موندیاں کر دتیاں۔ آج بھی اگر گدا حلال ہوندا تے میرا سڑکاں تے گدا کوئی نظر نہیں ہونا۔ کیوں میاں کھوتا کو نظر آنا سی؟ ہوں تو اینے کھوتے نے، یقین کرو جتھے کھلوتے رہندے نے اوتھے ہی کھلوتے رہندے۔ رات نو سفر کری نا آئی سڑک تے آج کھڑا ہے، انہوں کوئی نہیں، کوئی بھی کوئی ٹرک وجدا ہے، وج جائے کوئی بس وج جائے، انہیں گاہ پچھا نہیں ہونا۔ ہاں 2 گھنٹے بعد بھی اوتھے ہی کھلوتا ہو۔ گدا حرام ہویا، صحابہ نے پوریا ہانڈیاں الٹا دتیاں نے، کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔
جدوں پیغمبر دی حدیث آ جائے، نبی علیہ السلام دا فرمان آ جائے، پھر کائنات چھٹ دیے چھٹ جائے۔ اللہ اللہ اللہ، قیامت دا دن ہوئے گا، ادھر میرے وال ذرا توجہ کریا جے، قیامت دا دن ہوئے گا، یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول وقالوا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فأضلونا السبیل ربنا آتهم ضعفین من العذاب والعنہم لعنا کبیرا۔ ویکھنا جن مقلد نہیں امامہ دی تقلید کرنے والے، پیرا دے وڈیریاں دے پیچھے لگن والے، اور امتیاں دے مریدوں اے قرآن دی آیت پڑھو، سورۃ الاحزاب آخری آیات، قیامت دا دن ہوئے گا یوم تقلب وجوہہم فی النار اللہم لا تجعلنا منہم۔ کچھ لوگ ایسے ہونگے جنہاں نو موندیاں کر کے جہنم چ سٹیا جائے گا۔ تو قلب وجوہہم، چہریاں دے بل، لتاں تاں تے سر ٹھاں، اللہ اکبر، انہاں نو جہنم چ موندا کیتا جائے گا، اے جہنم چ سٹے جا رہے نے، یقولون یا لیتنا، اپنیاں زباناں چواندے نے ہائے افسوس، اطعنا اللہ و اطعنا الرسول، ہائے افسوس اسی دنیا چ نہ اللہ دی منی نہ او دے رسول دی منی، نہ اللہ دی اطاعت کیتی تے نہ او دے رسول دی اطاعت کیتی، تے ہن کی ہے؟ فرمایا اپنیاں زباناں چوں آندے نے وقالوا ربنا، ساڈیا ربا، انا اطعنا سادتنا، ہائے افسوس اسی نیکاں بزرگاں تے پیراں دیاں تے گدی نشین بڑے بڑے پیر جڑے سن، اسی انہاں دیاں گلاں من دے رہے، وکبراءنا، اپنے وڈیریاں دے پیچھے لگے رہے، فأضلونا السبیل، انہاں سانو صحیح راہ تو گمراہ کر دیتا۔ ہے ان تقلید ہے کی یہ گمراہی ہے؟ مقلد نو دلیل دی ضرورت نہیں، مقلد لائی لگ ہوندا ہے، جدے نہ لگی گلی او دے نہ ہی ٹر چلی۔ یہ ہن آندے نے پے جہنم چ سٹے جا رہے نے، تے آندے نے ہائے افسوس اسی اپنے وڈیریاں دے پیچھے لگ، آندے نہیں میں فلانے پیر دی بیعت ہاں، میں فلانے مرشد دی بیعت ہاں، میرا تے فلانا آئیڈیل شخصیت ہے، میں تے فلانے دی گل ماننا وا، اور لو جی حدیث ٹھیک ہے لیکن حدیث دے مقابلے چ امام دا قول آ جائے، قول نہیں چھڑنا، حدیث تے چھڑ دیو، حدیث ٹھیک ہے میری عقل دے خلاف ہے میں نہیں منتا، حدیث ٹھیک ہے میرے مفتی دے فتوے دے خلاف ہے میں نہیں منتا، حدیث ٹھیک ہے میری قیاس اور رائے دے خلاف ہے میں نہیں منتا۔ اس کتاب دے اتارن والے دی قسمیں، یہ جڑی فقہ حنفی ہے یہ زمین تے بنی ہے، شافی زمین تے بنی ہے، حنبلی زمین تے بنی ہے، مالکی زمین تے بنی ہے، کائنات دیاں ساریاں فقہ زمین تے بنیاں نے۔ میں جس بات کی دعوت دینا قرآن حدیث دی، وہ زمین تے نہیں بنیا، عرش بری تے بن کے محمد دے قلب اطہر تے نازل ہوئے۔ یہ نو کسے انسان نے نہیں لکھایا، کسے مولویاں دی جماعت نے نہیں بنایا، کسے مفتیاں تے پیراں دیاں گلاں دا نام نہیں قرآن۔ یہ عرش بری تے رب نے بنایا ہے، یہ اللہ دی کلام ہے۔ لاہوریو، اللہ نے تورات نو اپنی کلام نہیں آکھیا، انجیل نو اپنی کلام نہیں آکھیا، زبور نو اپنی کلام نہیں آکھیا، صحیفیاں نو اپنی کلام، اگر دنیا چ کلام آکھیا تے قرآن نو اپنی کلام آکھیا۔ اور آقا دی حدیث بھی ہے، جیڑا بندہ رب نہ گلاں کرنا چاہندا ہے وہ اللہ دا قرآن پڑھیا کرے۔
جدو بندہ قرآن کھول کے پڑھتا ہے نا آقا فرماتے نے ڈائریکٹ اپنے رب نہ گلا کر رہے جی کلام قرآن دی تلاوت کر کے تو ویکھیا کرو سالہ ہا سال گزر جاندے نے قرآن ٹھپ کے رکھیا قرآن کہندا پیا اے کہن گے سانو تے ساڈے وڈیریاں نے گمراہ کر چھڑیا ربنا آتہم ضعفین ہائے ہائے من العذاب یہ آپ ہی آندے نے آپ ہی آندے نے اللہ ساڈے عذاب نو دگنا کر دے وَلَعَنُهُمْ لَعْنًا كَبِيرًا اللہ ساڈے تے لعنت کر دے وڈی لعنت ایک اور قرآن دا مقام سن لو کتے رہ نہ جایا جے اللہ اللہ یہ پارا انیاں نکل آیا ہے اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما ہاں کی آندے نے وقال الرسول یا رب وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا ہائے افسوس اس تو پہلی آیت بھی دیکھ لو نا یا ویلتا ویوم یعز الظالم علی یدیہ ظالم کنوں کیا جاندا ہے ظالم دا معنی کی بولو ہاں جیڑا قرآن حدیث نو چھڑدا ہے یعنی کسے دا حق کسے نو دینا اے ظلم ہے جس طرح قرآن چاہیا نا ان شرک لظلم عظیم شرک جیڑا ہے یہ سب تو بڑا ظلم ہے کیوں شرک جیڑا ہے یہ اللہ دی ذات دی صفات نو اللہ دے حقاں نو او دی مخلوق چ تقسیم کر کیتا جاندا ہے نو ظلم کیا جاندا ہے شرک نہ وڈا ظلم کائنات چ کوئی نہیں تے اے وی ظلم ہی ہے نا پیغمبر دی حدیث نو چھڈ کے امتی دے قولاں نو مننا اے وی ظلم ہی ہے حدیث جڑی ہے پیغمبر دا حق ہے نبی دے حق نو امتی چ پانا اس واسطے قرآن نے کہا قیامت دا دن ہوئے گا یوم یعز الظالم علی یدیہ اجڑے ظالم نے نا اپنے ہتھاں نو چک وڈ وڈ کے کھان گے اپنے ہتھاں نو چک وڈ وڈ کے کھان گے مقلدو آپ تقلید کرنے والو آنا تقلید بھی اسلام دا حصہ ہے میں ہن کی گواں تقلید اسلام ایک نو میں پوچھا تو مقلد ہے یا مقلد ہے وہ لد لد جی پھنس گیا بھی ہن میں لد کہاں کہ لد کہاں زمین دی دھرتی تے کتنی بڑی پیغمبر دے نال آپ دی نافرمانی ہے اور آپ دی ذات نہ بے وفائی ہے یہ حدیث ٹھیک ہے یہ نہ آئی ہے نا تقلید میں حوالے دین لگا میں 4 امامہ دی عدالت چتے نو آج پیش کرنا ہے حضرت امام ابو حنیفہ حضرت امام شافعی حضرت امام احمد ابن حنبل امام مالک چل میری نہ من قرآن دی نہ من اپنے امام دی تے من آئیے پہلے ہے قرآن دا مقام سن لو نا آندے نے اپنے ہتھاں نو وڈ وڈ کے کھان گے تے کی کہن گے یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا اپنی آئے ہائے افسوس اتخذت مع الرسول سبیلا اسی اللہ دے رسول نہ لوکاں نو برابر ٹھہرا دیتا اللہ دے رسول دے نال اللہ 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 یا ویلتا لیتنی ہائے افسوس لم اتخذ فلانا خلیلا اسی فلانے امام نو من لیا فلانے پیر نو پھڑ لیا فلانے نو چھڑیا تے فلانے دی بیعت کر لئی نبی دے مقابلے دے اندر امتیاں نو من لیا ہائے افسوس اے مجھے ظالم کہہ رہا ہے نالے ہتھاں نو چک مار دا تے نالے آندا ہائے افسوس اسی دنیا دے اندر امتیاں دے پیچھے لگے رہے اللہ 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 او مرزا غلام احمد قادیانی سی نا او دے نال ایک حنفی دا مناظرہ ہویا وہ آندہ بھی تو میرے نے مناظرہ کیوں کر لگے اے تو نبوت دا دعویٰ کیتا ہے انہیں کیا تو حنفی ہے آندہ جی
ادا مقلد ہے امام ابو حنیفہ دا رحمت اللہ. مرزا بڑا چلاک سی, انہیں کیا گل سن, تو امام ابو حنیفہ نو نبی دے ذات دے مقابلے تو پیش نہیں کیتا, تو نبی نو چھڈ کے امام ابو حنیفہ دے پیچھے لگا, او دی تقلید کیتی آ تے اپنے آپ نو حنفی کہلوانا, نبی والوں نسبت توڑی آ تے کام تے تمہیں ہوئی کیتا ہے, لیکن میرا قصور ہے میں نبوت دا دعویٰ کر لیا, انہیں نبوت دا دعویٰ نہیں کیتا, باقی فرق تے کوئی نہیں, فرق تے کوئی نہیں. تو حنفی ہے میں مرزئی ہوں, تیرے میرے کی فرق, فرق یہ نہیں ہے میں نبی ہوں, میں نبوت کا دعویٰ کر لیا, میری بیوقوفی ہے, باقی کوئی بات ایسی تہاں رہن نہیں دیتی جڑی امام دی نہیں منی. حدیث آ گئی, اصول کرخی ایک کتاب مدارس پڑھائی جاتی ہے, چند صفات پہ مشتمل ہے, حیران ہو جاؤ. قرآن دی آیت کے مقابلے چ نبی دی حدیث آئے گی, قرآن دی آیت حدیث نہ ٹکرائے گی, قرآن دی آیت نو منسوخ سمجھا جائے گا. حدیث آئے گی امام دے قول نہ ٹکرائے گی, حدیث نو منسوخ سمجھا جائے گا. اور مفتی احمد یار خان نعیمی ایک گزریا گجرات دا, او دی ایک کتاب ہے جال حق میرے کو گھر پئی ہے, او دے اینڈ تے کہندا القرآن والحدیث یضلان, قرآن حدیث تے گمراہ کرتے ہیں. میں کیڑی کیڑی بات دا ذکر کراں, نیر نہیں بچ گیا. اور جدو اصل موجود ہے پھر نقل دے پیچھے ٹرن دی, بولو دے صحیح. آؤ نا ذرا, یہ ہن آندا ہے ہائے افسوس میں فلاں نو پیر کیوں منیا. ہن آسمان تے سورج چ ہوئے تے سورج تے ہوندیا بندہ باہر دیوا بال کے رکھ چھڑے, وہ بول دے نہیں ہن. سورج ہوندیا جو دیوا بالے احمق اس نو کہیے, سورج ہوندیا جو دیوا بالے تے احمق اس نو کہیے, مرشد ہوندیا جو مرشد ڈھونڈے اس دا نام کی لئیے. واہ مولانا نور حسین گرجاخی آندے نے اللہ اکبر, کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی. اوے کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی, نسبت توڑ مدینے والوں غیراں دے نال جوڑی. کوئی نقص ہے نبی چ, وہ بولو تو صحیح یار. یار بندہ ایک پیر نو چھڈ کے دوجے نو پھڑ رہا ہے, بھئی یہ چھوٹا ہے, یہ کچھ ہے جنہوں ہن پڑھن لگا ہے سونا ہے, بول دے نہیں. دو ہی وجوہات ہوندیاں نے نا, دوجا پیر پھڑن دیاں دو ہی وجوہات ہوندیاں نے نا, پہلا چھوٹا ہے, پہلا کچھ ہے جنہوں ہن پڑھن لگا ہے سونا ہے, یہ اودے نال اونچا ہے. تے اتو آواز آندی ہے میرے محبوب نو چھڈ کے لامبے کیوں جانا, میں تے تو سونا بھی کوئی نہیں بنایا, ادے نال اونچا بھی کوئی نہیں بنایا. ورفعنا لک, او یار نبی نالوں اونچا کوئی سانو وکھاؤ تے صحیح, تے نبی نالوں سونا لیاؤ تے صحیح, وہ ہے تے لیاؤ. واحسن منک لم تر قط عینی واجمل منک لم تلد النساء خلقت مبرئا من کل عیب کانک قد خلقت کما تشاء. حسان جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما. آندے نے میری اکھ نے ایڈا سونا نہیں ویکھیا, کسے ماں دی ککھ نے ایڈا سونا نہیں جمیا, ہر عیب تو مبرہ منزہ مطاہر پیدا کیتا. اللہ دے رسول ایویں معلوم ہوندا سی, تسی رب دے سامنے کھڑے سو رب نو کہندے جاندے سو, رب تھانو بنانا جاندا. حسن یوسف دم عیسیٰ ید بیزداری آنچے خوبہ ہما دارن کے تو تنہا داری. ماں نے بڑے بڑے جمے نے, لیکن پوری کائنات دے حسین مل جان میرے بلال دی ایک چلک دا مقابلہ نہیں کر سکتے. تو انہاں حسینہ نہیں چکی پھرنا ہے,
میرا تے عقیدہ ہے بلال دے حسن دا مقابلہ نہیں کر سکتا، نبی دے حسن دا مقابلہ دے دور دی بات. اور ظلم ہے کہ نبی نو کول بٹھا گیا میں لب کے لے آواں کتھوں، یہ اس تو بڑا ظلم. ایک بڈھی دا خامد اندر ہوئے لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے، کوئی عزت والی نہیں آندا. خامد اندر بیٹھا ہے تو لوکاں نے عشق مشوقیاں کرن نہیں، نبی نو کول بٹھا کے لڑ غیراں دا نہیں پھڑی گا. وہ بول دے نہیں لڑ غیراں دا نہیں پھڑی دا. اہل حدیث نے کیا خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر، اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد. آسان نے کیا اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جیڑی نگاہ تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے امتی دی تلاش سے نکلے. اللہ سانو انیا کر دئی جدو تیرے پیغمبر دی حسن تو تیرے پیغمبر دے چہرے نو ویکھ کے کسے اور دی تلاش سے نکلے. اللہ سانو زبان تو گونگا کر دئی. اگر تیرے در تو علاوہ کسے کو منگیے تو تیرے نبی دی ذات تو علاوہ کسے نو منیے، کیونکہ سر دا مالک خدا ہے، دل دا مالک مصطفیٰ ہے. اللہ سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا، یہ دل تڑپے گا تیرے محمد دی محبت چ تڑپے گا. دو ہی چیزاں نے، ایک دل تے ایک سر. تیسری چیز تے پیٹ ہے. تیسرے پاسے ہو جائے جنہوں پیٹ دی لوڑ ہے حلوے دی پلیٹ دی لوڑ. یہ ہن خود کہہ رہے نے اپنی زبانہ چواندے نے اللہ لم اتخذ فلانا خلیلا. ہائے ہائے اگے سنو وقال الرسول یا رب، وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. یہ کہن گے ہائے افسوس اللہ جی، یہ کہن گے اسی قرآن نو چھڑ دیتا ہے، محمد دے فرمان نو چھڑ دیتا ہے، اسی قرآن حدیث چھڑ کے لوکاں دے پیچھے نسے رہے. آ نظرہ غور کر، میں تینو حضرت امام ابو حنیفہ سب کہہ دیو رحمت اللہ علیہ انہاں دی عدالت دے اندر لے چلا. گل بڑی با کمال جے، اللہ اکبر کبیرہ. حضرت امام ابو حنیفہ سب کہہ دیو رحمت اللہ علیہ، سب کہہ دیو، اچھی پڑھ لو رحمت اللہ علیہ. امامہ دا ادب ساڈے نال زیادہ کو نہیں کردا. امام ابو حنیفہ واجب الادب واجب الاحترام نے، امام شافعی واجب الادب واجب الاحترام نے، امام مالک امام احمد ابن حنبل واجب الادب واجب الاحترام نے. لیکن میرا مسلک منہج سن، میری دعوت سن، یہ واجب الادب واجب الاحترام نے، لیکن واجب الاطاعت اس زمین کی دھرتی تے کوئی ذات ہے، وہ میرے محمد دی ذات ہے اور کوئی نہیں. آئیے ذرا غور کیجئے. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے اذا صح الحدیث فہو مذہبی. اور دنیا دے لوگوں صحیح حدیث میرا مذہب ہے، صحیح حدیث میرا مذہب ہے. آندے نے لوگوں صحیح حدیث میرا مذہب ہے تے اگی گل سن لو نا. آندے نے لا یحل لأحد لا یحل لأحد ان یاخذ بقولی ما لم یعلم من این قلتہ. دنیا دے لوگوں کسے واسطے حلال نہیں ساڈے قول دے مطابق عمل کرے جدوں تک انہوں معلوم نہ ہو جے اے قول اساں لیا کتھوں ہے. حضرت امام ابو حنیفہ کہہ رہے ہیں میں اپنی گل نہیں کردا. تیسری گل حضرت امام ابو حنیفہ سب کہہ دے رحمت اللہ علیہ بیٹھے نے تے انہاں دا ایک مرید آ جاندا ہے، انہاں دا کوئی مقتدی آ جاندا ہے تے آن کے آندا امام جی اذا قلت قولا یخالفہ بکتاب اللہ. امام صاحب ایک پاسے قرآن دی آیت ہوئے دوجے پاسے تھوڑا قول ہوئے. امام صاحب نو پوچھ دے پہ امام صاحب امام ابو حنیفہ نو پوچھ دے نے آندے نے ایک پاسے تھوڑا قول ہوئے ایک پاسے قرآن دی آیت ہوئے تے امام صاحب تھوڑا قول منیے کہ قرآن دی آیت منیے. وہ امام ابو حنیفہ جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما. چل میری نہ من قرآن دی حدیث دی نہ من، لیکن اپنے امام دی تے مانی یار جی دی تقلید کرنا. بریلوی بھی اسے امام دے مقلد نے، دیوبندی بھی اسے امام دے مقلد.
دیوبندی مسلک دے ایک بہت بڑے عالم دین نے خطیب نے مولانا عطا اللہ بندیالوی سرگودے نے، میرے نال انہاں دی تقریراں بھی کافی ہوئیاں، انہاں دا ایک کلپ سی، انہاں بڑی کمال دی گل کی تھی، انہاں دی گل لگا سنان، میں اپنی نہیں، وہ آندے نے دیوبندی ادوں دے نے جدوں دا دیوبند شہر ہے، بریلی ادوں دے نے جدوں دا بریلی شہر ہے، تے اہل حدیث ادوں دے نے جدوں دا قرآن حدیث ہے، جدوں دا قرآن حدیث ہے۔ امام صاحب دی گل سنو نا، آندے نے میرا قول چھڑ دے فَأُتْرُكُوا قَوْلِي بِكِتَابِ اللَّهِ، اے آن والیا میرا قول چھڑ دے تے قرآن مان۔ امام صاحب کہہ رہے ہیں کہ میرا قول چھڑ دے قرآن